اللہ دے نبی انہوں سینے لا لیا فرمایا تیرے باپ دی دعا قبول ہو گئی ہے اللہ نے تینوں اٹھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکیا فرمایا پترا بڑیاں شانہ لے گیا ہے 10 اینی دیر سمندر دیاں تیمہ چ گزر گئی ہے تینوں کدے کوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا اس نوجوان دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی کہن دیو باپ دیاں دعاواں نے جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے چڑھے پانی بھی لتھ جاندے آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جڑا امی نو امی جی کہندہ ہے تے ابو نو ابو جی کہندہ ہے میں شکر گزارا کہ نہ میں نے موضوع دیتا ہے کیونکہ ہون تے جیاں نو جی کہندے نے امی نو جی تے ابو نو جی تے کہندہ رواج ہی مک گیا جیاں نو جی کہندے نے مگر میں آج تو ہنو دس کے جانا ہے کہ باپ دی عظمت کی یہ نو جی کہندہ مقام کی مل دے جڑا باپ نال پیار کرے شاعرہ نے کلام لکھے تے ماں دی عظمت کتابہ لکھی گیا تے ماں دی عظمت ادیبہ نے ادب لکھیا تے ماں دی عظمت باپ ایک ایسا رشتہ ہے کہ جدے بارے سارے نے فراموش کر دیتا مقررہ تقریر کی تھی دے ماں دی عظمت باپ اس واسطے چپ رہندہ کہ چلو ماں دی عزت کر رہے نا نوجوان بھی گڑی لے کے اتے لکھ دیندہ یہ سب میری ماں کی دعا ہے باپ دی یاد نہیں آدھی بھائی ماں نے دعا کی تھی تے باپ نے دعا نہیں سی کی تھی کہ یا اللہ میرے پتر نو گڑی دے بھی باپ نے بھی تے دعا کی تھی سی نا یا اللہ میرے پتر نو کوٹھی دے بھی ابو نے بھی سجدے چ رو کے آکھیا سی یا اللہ میرے پتر دا انگلینڈ دا ویزا لگ جاوے دعا تے باپ نے بھی کی تھی مگر لکھیا ہے جاندہ کہ یہ سب میری ماں کی دعا ماں دی بڑی عظمت ہے بڑی شان ہے جنت ماں دے قدمہ تھلے بے پر او جڑی جنت تیری ماں دے قدمہ تھلے بے نا اس جنت دے 8 دروازے امام بخاری نے حدیث پاک نقل فرمائی الادب المفرد اندر میرے نبی نے فرمایا صحابہ کسے جنت دا مین گیٹ ویکھنا ہے جتھو جگ والے گزر کے جنت چ جانا عرض کی تھی جی یا رسول اللہ میرے کریم نے فرمایا جی جنت دا مین گیٹ درمیانی دروازہ ویکھنا ہے تے او تیرا باپ ہے میرے آقا نے فرمایا یا تے اس دروازے نو رکھ لیتے یا ضائع کر دے یعنی حضور نے دسیا کہ میرے غلامہ جی ماں دے پیرام والی جنت چ جانا ہی تے بوئے ابے والے جو لنگ کے جانا اے ہن تیری مرضی ہے کہ تو جنت چ جان واسطے باپ والے دروازے چ گزرنا کہ نو بند کر دینا جنت چ تے دروازے تو گزر کے جانا تے جے دروازے بند ہو جائے جنت ماں دے قدمہ تھلے لوگ کہ اندر بابے فرید نے بہشتی دروازہ پاک پتن کی میں بنا لے جنت آسمان تو اوپر ہے تے پاک پتن بہشتی دروازہ کی میں آگیا میرے نبی دسے تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندہ میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے ہاں فرما تیرا ابو بہشتی دروازہ ہے باپ بہشتی دروازہ جب ماں والے قدمہ جنت چ جانا تے باپ والے بوئے چ گزر کے جانا ہے جنت دیاں دیواراں پھلانگ کے نہیں جانا دروازے چ گزر کے جانا ہے تو دروازہ باپ ہے بڑا قرآن بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ کیا سہارا کراؤ دا ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے حضور دے غلامہ چکٹا اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ
بالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا أن اشكر لي ولوالديك إلي المصير. قرآن مجید دیا میں 5 آیتاں پڑھی ہیں. انہاں 5 دے وچ رب نے لفظ کی فرمایا وبالوالدین، ماں دا ہی نہیں امی تے ابو دا کٹھا ذکر کر کے اللہ فرمایا وبالوالدین احسانا، امی تے ابو تے احسان کر. احسان کیے بیٹا شام نو گھر آوے تے آ کے ابو دے قدم دباوے تے کیوں ابو تے احسان کر رہے ہیں. امی نو بخار ہو جائے اللہ نہ کرے تے بچہ دوائی لے آ کے دے تے کیا انہیں اپنی ماں تے احسان کیتا ہے؟ اولاد اپنے ماں باپ کی خدمت کر کے کوئی احسان تے نہیں نہ کر رہی. اللہ کیوں فرماتا وبالوالدین احسانا، اپنے ماں پیاں تے احسان کر. یہ احسان کی اصل قرآن مجید رب نے اصول بنا دیتا. اللہ فرما حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے. اللہ فرماتا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے تیرے ماں پیاں نے تیرے تے احسان کیتے نا، ان احسانات دے بدلے چھون انہاں تے احسان کر. پتہ چلیا کہ اولاد ماں پیاں دی کتنی بھی خدمت کر لوے، اولاد دا ماں پیاں تے کوئی احسان نہیں، کیونکہ اجے تے اولاد اپنے ماں پیاں دے احسان دا بدلہ پہ دین دی ہے. اجے تے تو انہاں دے احسان دے بدلے نہیں دے سکیا. تیرے احسان دی گل تے علیحدہ ہے. اجے تے انہاں دے احساناں دے بدلے دے نا، اجے تے تو انہاں دے احسان دا بدلہ دے نہیں سکیا، مگر احسان دا بدلہ کون دے وے؟ کون دے وے؟ بیٹا چپ کر جو بیٹا پلیز، میں تقریر کرنا، میں نے کسی چیز دی ضرورت نہیں نہ توڑے پیسے دی بیٹا، بس میں جڑا پیغام دینا چاہ رہے ہوں سن لیں بیٹا. بس ایک نوجوان ایک بڑیری جی مائی نو نا اپنے کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کروا رہے. انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرے نہ طواف کعبہ کر رہے ہیں نا، نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ ابن عباس نے اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ. انہوں خیال آیا کہ اتنے بڑے محدث، اتنے بڑے مفتی، نبی پاک دے دور دے مفتی اعظم نے فتویٰ نہ پوچھا، کو مسئلہ نہ پوچھا. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی میری ماں ہے. گھر بیٹھا سا تے ماں نے آکھیا پتر میرا دل کردہ جو میں کعبے دا طواف کر کے آواں. مکے تو 6 میل دور میرا گاؤں ہے. ماں بڑیری ہوگی تے میں ماں نو کندھیاں تے اٹھا کے تے 6 میل کندھیاں تے اٹھا کے کعبے دا طواف کندھیاں تے بٹھا کے کروا رہے ہیں. عرب دے گرم پتھر، گرمی عرب دی اتنے گرم پتھر کہ انہاں تے اگر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے. انہاں گرم پتھراں تے 6 میل ٹر کے میں ماں نو کندھیاں تے اٹھا کے لے آیا تے حضور اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. عرض کی تھی جی. فرمایا سن پھر میرا فتویٰ. فرمایا تینوں جنم دیون لگیاں جڑی تیری ماں نو تکلیف دے جھٹکے لگے سن نا، انہاں جھٹکیاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے پورا نہیں ہویا. فرمایا تیری ماں نے جڑا بچپن چ تینوں دودھ پلایا سی نا، اس دودھ دی ایک چسکی دا بدلہ بھی اجے تو پورا نہیں ادا کر سکیا. تے ماں پیاں تے احسان کون کرے بھائی؟ کون پھر ماں پیاں تے احسان کرے؟ کہ دی اوقات ہے کہ اپنے ماں پیاں تے احسان کر سکے، اجے تے تو اپنے ماں پیاں دے احسان دے بدلے نہیں پورے دے سکیا. اللہ نے فرمایا میں بنی اسرائیل کو پکا تے پیڈا وعدہ لیا کہ اپنے ماں پیاں دی خدمت کرے. آج آؤ ایک گل بنی اسرائیل دی سناواں جڑا باپ نو پیار کرے. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا، سمندر تو گزرے تھے. آپ نے دیکھا کہ سمندر جو عجیب جیاں لہراں اٹھ رہی ہیں. آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے تے اتار. تخت اتر گیا.
اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دی عادت سی شاید کہ جو بھی عجیب چیز دیکھنی تے زمین تے اتر آندے سے اعلی حضرت فرما دے کہ آپ ایک دن تخت ہوا چڑھتا جا رہے تو حکم دیتا کہ تخت زمین تے اتارو. ایک جنگل بیابان دی طرح سادہ جی زمین تے اتھے تخت اتریا. آپ اپنی نالین تے جتی مبارک اتار کے نا پیدل ٹر پے. غلامہ نے عرض کی تھی حضور ہوا تو آڈے تابے، جنات تو آڈے تابے، انسان تو آڈے تابے، تمام مخلوقات تو آڈے تابے. حکم دیو تو حضور ہوا تو انو اڑا کے لے جاوے جتھے جانے. یہ پیدل جتی اتار کے کیوں چل رہے ہو؟ آپ نے فرمایا اس مٹی چو منو کملی والے دی نا مدینے دی خوشبو پہ یاد ہے. اتھے کدے مصطفیٰ دا مدینہ بنے گا. اتھو جتی اتار کے تے پیدل ٹر کے میں آن والی امتوں محمد دے مدینے دا ادب دس کے چلے آؤں. آج بھی آپ نے حکم دیتا کہ ہوانو کہ میرا تخت زمین پہ اتار. تخت اتریا. آپ نے اپنے لشکر دے اندر ایک جن نو حکم فرمایا کہ ذرا چھلانگ لگاتے دیکھ کے آج سمندر دی تہ وچ جاتے دیکھ اے لہراں کتھوں پیاں اٹھ دیاں تے کیوں پیاں اٹھ دیاں. جن نے چھلانگ لگائی تے باہر آ کے کافی دیر دے بعد عرض کی تھی حضور میں دیکھ کے آیا کہ جتھوں لہراں اٹھ رہیاں اتھے جان دی میری جرت ہی کوئی نہیں. سمندر دیاں میلاں تہمہ دے وچوں لہراں اٹھ رہیاں. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اپنے لشکر وچ ویکھیا تے ایک ولی آصف بن برخیہ آپ دا مرید غلام انہیں عرض کی تھی حضور جے اجازت ہوئے تے میں فرمایا اے انج کر کے نا تے مرشد نے مرید نو اکھ دا ابرو دا اشارہ کیتا. فرمایا چھال مار. انہیں نہیں عرض کی تھی لاجپال جتھے جنہ دا سردار ڈوب کے مر چلیا تے میں تے پھر انسان ہاں میں کیویں جاواں. پر جی اجازت دیو تے میں گل سنائی دیواں. اے ساڈے پاکستان پنجاب دا دریائے جہلم کشتی پہ پار کرے تے وچ 3 بابے بیٹھے. ایک بابا کون ہے؟ تاجدار چورا شریف. ایک بابا آپ دے خلیفہ تاجدار بابلی شریف گجرات والے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والی یا حضرت خواجہ خان عالم رحمت اللہ علیہ. تیسرا آپ دا خادم سی او دا نام سی حافظ مہر الدین تے اکھاں تو نبینا سی. کشتی دریائے جہلم دے درمیان وچ گئی تے حافظ مہر الدین جڑا نبینا سی کہنے لگا حضور اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ بابا جی فرماتے نے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے. انہیں سمجھا کہ بابا جی حکم دیتا انہیں چھال مار دیتی. جدو غوطے کھا رہا تھے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابری شریف والے رون لگ پے. بابا جی فرماتے نے تو کیوں رونا؟ عرض کی تھی حضور ہوتے نبینا تے تو آڑے آنکھوں نے چھال تے مار دیتی تے ڈمب کے مر چلے. بابا جی جلال چاہے تے عجیب کفیت چاہ کے فرما لگے جدے آنکھوں نے چھال ماری انہیں کو ڈبن دینا. کشتی جدو کنارے لگی تے حافظ مہر الدین سکم سکا پہلے ہی کھڑا. خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے قریب جا کے فرماتے ہیں حافظہ او تینوں تے تیرنا نہیں ہوتا تے تیرا تے لوں بھی گلا نہیں ہویا. کیویں بچ گیا ہے؟ حافظ مہر الدین بول کے کہنے لگا عملہ والے لنگ پار گئے بے عملے غوطے کھا دے. غلام فریدہ اٹھ بن نہیں دیں دے ہندے کامل پیر جنا دے. اے غلام فریدہ اٹھ بن نہیں دیں دے ہندے کامل پیر جنا دے. زندہ باد. سبحان پتہ چلیا مرشد ڈبن. حضرت سلیمان علیہ السلام بھی اشارہ کیتا. اس ولی نے آؤ ویکھیا نہ تو ویکھیا تے نے چھلانگ لگا دیتی. بڑی
بڑی دیر دے بعد باہر آ کے انہیں عرض کی تھی حضور میں ویکھ کے آیا کہ سفید رنگ دے موتی دا محل ہے، ایک موتی دا محل بنیا ہے تے یہ ساری لہراں اس محل وچوں نکل رہی۔ فرمایا اونج تے جن نہیں جا سکدے پر ہن راہبری ولی نے کرنی ہے، ہن انہاں نوں نال لے جا تے او موتی دا محل باہر نکال کے لیا۔ حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ ولی جنات نو نال لے کے گیا تے آپ نے دیکھیا کہ او ولی جنات نہ مل کے اس محل نو باہر نکال کے لے آیا۔ بڑا خوبصورت سفید رنگ دا محل اکو موتی دا بنے۔ حضرت سلیمان نے دعا کی تھی، عرض کی تھی یا اللہ انہوں کھول میں تیری قدرت دا نظارہ کراں۔ اس محل دے دو ٹکڑے ہو گئے۔ حضرت سلیمان علیہ السلام اندر گئے تھے، ویکھا تے ایک بڑا سونا جا نوجوان او محل دے اندر بیٹھ کے نہ تے عبادت پہ کر دے۔ حضرت سلیمان علیہ السلام دے قریب گئے تھے، فرماندے نے السلام علیکم۔ انہیں نگاہ اٹھا کے ویکھا تے کہندا حضور وعلیکم السلام۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا نوجوان تو کدوں دائیں عرض کردہ نبی اللہ میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کیتا دی 2000 سال عمر بن دی ہے۔ آپ نے فرمایا اتھے کی پیا کرنا ہے؟ آپ نے فرمایا سمندر دیاں تیمہ چے بسنا ہے۔ فرمایا 10 مقام کتھوں لینی اشانہ کتھوں لیانی 2000 سال گزر گئے اس موتی دے محل کی عبادت پیا کری جانا ہے۔ انہیں عرض کی تھی یا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے، نہ میریاں تسبیحاں دا کمال ہے، نہ میرے جگراتیاں دا کمال ہے۔ فرمایا 10 شانہ کی تھولئی آنی۔ عرض کردہ نبی اللہ جدوں میں جوان آیا ہوں میرا وڈیرا جا باپ بیمار ہو گیا، میں اپنے باپ دیاں خدمتاں کردہ رہا ہوں۔ جڑ ویلے ابو دا آخری ویلا آیا ابو نے عرض کی تھی پترا، ابو نے آکھیا آجا ذرا میرے سینے نال لگ جاؤ میں رب نال دعا گلاں کرنی آنے۔ عرض کی تھی یا نبی اللہ میں اپنے باپ دے سینے تے لیٹ گیا۔ ابو نے عرض کی تھی مولا میں اپنے پتر دے بڑا راضی چلے آواں۔ عرض کی تھی یا اللہ میں پتر نو جاندی ہی وار دعا دینا میرے پتر نو اٹھے عبادت دی توفیق دینی جتھے شیطان دی پہنچ نہ جا سکے۔ عرض کی تھی نبی اللہ میرے ابو نے دعا کی تھی کہ باپ دی روح پرواد کر گئی۔ حضور میں ایک دن سمندر دے کنارے جا رہا ہوں، اے موتی دا محل بیٹھے آؤ کہ میں اندر چلا گیا۔ او دن گیا اج دا دیاڑا آیا ہوں، میں نو نہیں پتا میں زمین سے بسنا کیا سمان سے بسنا۔ اللہ دے نبی انہوں سینے لا لیا فرمایا تیرے باپ دی دعا قبول ہو گئی ہے، اللہ نے تینوں اٹھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکیا۔ فرمایا پترا بڑیاں شانہ لے گیا ہے، 10 اینی دیر سمندر دیاں تیمہ چ گزر گئی ہے، تینوں کدے کوتا نہیں لگیا، کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا۔ اس نوجوان دیاں چیخاں نکل گئیاں، ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی کہن دیو باپ دیاں دعاواں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے چڑھے پانی بھی لتھ جاندے جتھے دعاواں ماپیاں دیاں آ جان۔ بسم اللہ جی اللہ تو نے خوش رکھے بیٹھے۔ عارف کھڑی میاں محمد بخش دی روح تڑپ گئی جدو باپ دی عظمت وال گئے نا۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرے تے ماں مرے تے ماں پہ مکے دے پیر مرنے بیڑا بیلا تے باپ مرے محمد بشار
मुख जांदा जे मेला ए बाप मरे ते मुहम्मद बख्शा मुख जांदा जे मेला। एक दिन अबू जहल ने मेरे नबी दे मथे ते पत्थर मारे नबी करीम दा खून निकले सरकार रोंदे रोंदे काबे ते आ गए। सारा दिन काबे बल बैठ के रोंदे रहे। शाम दा वेला चाचा मीर हमजा शिकार करके घर आए। नौकरानी खाना रख दी रोन लगी पई। फरमाते रोनी क्यों है? कहने लगी अज सुने मुहम्मद ने अबू जहल ने मारे आए। नौकरानी कहने लगी अज ओदा बाप जिंदा आंदा लोग उन्होंने यतीम समझ के ना मार दे। अज ओदी मां जिंदा आंदी इंज कलियां नुकरा च बह के ना रोंदा। जाके अमीरे हमजा दा खून खोले आओ। जाके अबू जहल दे सिर च कमाउन मारी ओदा सिर पाउन के काबे दे अंदर आ गए। कमली वाले ने फड़ के सीने नाल लाया। कहने लगे सोने चुप कर जाओ मैं तेरा बदला ले आया। रबी लिखदा मेरे नबी ने चाचे दे बाजू छुड़ा दिते। फरमाया छड़ दे मेरा कोई चाचा नहीं अज मेरा कोई बाबा नहीं। अज कदे मेरी भी मां जिंदा आंदी इंज नुकरियां च कलियां बह के ना रोंदा। अज कदे मेरा भी बाप जिंदा आंदा लोग यतीम समझ के ना मार दे। पर मैं की करा अज मेरी मां भी कोई नहीं अज मेरा बाप भी कोई नहीं। बाप मरे ते मुहम्मद बख्शा ए मुख जांदा जे मेला। बाप मरे ते मुहम्मद बख्शा मुक जांदा जे मेला। नौजवानों जन्नत मां दे कदमां थल्ले वे। पर मेरे नबी ने बाप नू महरूम तो नहीं रखा। कदे गौर कीता ते जन्नत मां दे कदमां थल्ले। मगर सारी जिंदगी साडी मां साडियां रोटियां साडे अबू दियां पकावे कपड़े बाप दे धोवे। अबू दी जुत्ती पालिश करना मां फखर समझदी। पता चलिया कि तेरी जन्नत मां को ले पर मां दी जन्नत अबू को ले। नबी पाक जदों मेराज करके आए तो हुजूर ने फरमाया मैं गरीब जन्नत च बहुते वेखे ने ते औरतां दोज़ख च ज्यादा वेखी। कहती या रसूल अल्लाह औरतां दोज़ख च किस गुनाह दी वजह तो गईयां? हुजूर ने फरमाया शौहर दी नाशुक्री दी वजह तो। मालूम होया औरत मर्द दी अपने शौहर दी नाशुक्री करे ते दोज़ख च जांदी है। फरमा बरदार होवे ते जन्नत च जांदी है। औलाद दी जन्नत मां को ले मां दी जन्नत बाप को ले। यार सच्ची दस जड़ी कदमां दे थल्ले आप जन्नत लैके फिर दी है जिदियां ओ खिदमतां करदी ओ बाबे दी किन्नी कुशान होवेगी। ते मेरी मिल्लत दे नौजवानों जिथे अपनी जन्नत दी खिदमत कर दियो अपनी जन्नत दी जन्नत दा भी अदब करया करो। बाप तेरी मां दी भी जन्नत ग्रामी कदर हजरात मां दियां बड़ियां शाना ते अजमतां ने। पर जदों आई ना बाबे दी वारी कारी मुजम्मिल साहब बिरक बरादरान मेरे नबी ने फरमाया कि जेड़ा मेरा गुलाम सुबह उठ के एक बारी खुश हो के बाप दा चेहरा देखे। ये नहीं फरमाया मेरे नबी जेड़ा सवेरे उठ के अब्बू दे कदम दबावे। नहीं नहीं ये भी नहीं फरमाया कि जेड़ा बाप नु सवेरे उठ के सलाम करे ते अब्बू जी नु पैसे पेश करे कोई शाम नु आके तनख्वाह देवे को अपनी दिहाड़ी लगा के अब्बू नु। नहीं नहीं मेरे नबी ने फरमाया मफहूम अर्ज कर रहा कि मेरे आका ने फरमाया जेड़ा सवेरे उठ के अब्बू दा चेहरा वेखे ते मुस्कुरा देवे। मैं उस नौजवान की गल नहीं कर रहा जेड़ा घर आवे ते बहन नु गालां ते अम्मी नु हूं करके ते अब्बू नु मथे तिउड़ी पा के वेखे ते बाहर निकले ते चौकां विच खलो के यारां नाल हसदा खेड़दा होटलिंग करदा। नहीं नहीं ओदी गल नहीं। गल उस बा अदब नौजवान दी जेड़ा सवेरे उठ के सिर्फ अब्बू नु वेख के मुस्कुरा देवे ते अब्बू नु वेख के खुश हो जाए।
میرے نبی فرمایا اللہ دے نام اعمال وچ ایک قبول حج تے 2 عمرہ دا ثواب لکھ دیندا ہے۔ فیصلہ آباد دے نوجوانوں اس سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آمن گے، اللہ سارے دے نصیب وچ کرے۔ جو فیصلہ آباد، لاہور، سیالکوٹ، اسلام آباد دے ایئرپورٹ تے کھلو جو تے جڑے حاجی صاحب آون انہاں نے پوچھا جی حاجی صاحب حج کر کے آئیو، سعودی عرب والے کو سرٹیفکیٹ دیتا ہے، کوئی گارنٹی دیتی ہے، کوئی کارڈ دیتا ہے کہ لو حاجی صاحب جاؤ تہاڈا حج قبول ہو گیا۔ حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں، حج کر آیا قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے۔ کعبے گیا حج کر کے آویں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں۔ تیرے تے میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے۔ کعبے گیا حج ہورے قبول ہوئے یا نہ ہوئے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز کملی والا جیڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرمانو 2 حجاں دا ثواب۔ اور پچھو آواز ہے یا رسول اللہ جیڑا ابو نو روز 3 واری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے، میرے آقا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو، میرے مالک دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے، انہاں وڈیریاں دا احترام کر۔ آ جڑا حضور نے فرمایا تیری کمائی چ برکت ہے نا، انہوں اپنا فن نہ سمجھی، اے نہ سمجھی کہ میں بڑی کمائی کردہ، ابو جی 100 روپیہ کمان دے سن، میں دیہاڑی دا 2000 کمانا، میں اپنے ابے نالو چنگا ہو گیا، میں چوکھے کمانا نہیں۔ میرے نبی نے فرمایا جڑی تیری کمائی چ برکت ہے، تیرے رزق چ برکت ہے نا، انہاں دی وجہ تو ہے جڑی او نکرے مائی تے بابا بیٹھے نے، او جڑے تیرے گھر دی نکر چ چپ کر کے وڈیرے بیٹھے رہندے نے، حضور نے فرمایا نہ ضعیفاں تے بڈھیاں دی وجہ تو اللہ تیری کمائی چ برکت پہ ڈال دے۔ باپ دا سایہ اللہ نہ کرے ٹر جاوے نا، انج لگدا جی آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آئے پاغاں تے وچ ہریل تو آتا پھر دا ڈالی ڈالی جنہ پاغاں تے مر جان مالی پھر ربے اونا اے جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا والی۔ کہ تسی چاہتے ہو نا تواڈی اولاد تواڈا ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماں پیوں دا ادب کرو۔ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے، اولاد او کر دی جو ماں باپ کر دے نے۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے، تابعی وہ ہوندہ جنہیں کسی صحابی دی زیارت کی تھی ہوئے، الذین یتبعون الرسول دے تحت صحابی وہ ہوندہ جنہیں نبی دی زیارت کی تھی ہوئے، تابعی وہ ہوندہ جنہیں صحابی دی زیارت کی تھی۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے، حضرت انس بن مالک دے شاگرد نے۔ آپ فرماتے ہیں میں ایک دن گزر رہا تھا، ایک چوک ایک نوجوان اپنے بڑے باپ نو پہ مارے، لوگ کٹھے ہو کے تماشا دیکھ لان تان اس نوجوان نو کر رکھے تینوں حیاء نہیں بڑے باپ نو پہ مارنے۔ آپ فرماتے ہیں میں قریب گیا تو لوگ آکھا ویکھو جی حضور آپ ویکھو جی اے نوجوان اپنے بڑے باپ نو پہ چوک مار دے۔ آپ فرماتے ہیں تابعی ہون دی نیت وجہ تو لوگ میرا بڑا ادب کر دے سن۔ میں قریب جا کے اس نوجوان آکھا تیری حیاء مر گئی، اور بڑے باپ نو ظالمہ چوک پہ مار رہے۔ آپ فرماتے ہیں جدو اس بچے نو میں ڈانٹیا تھے او بابا رو پیا تے رو کے کہنے لگا حضور میرے پتر نو کچھ نہ آکھیا جائے۔ آپ فرماتے ہیں بابا نالے پتر کو مار کھانا تے نالے پتر نو کہنے بھی کچھ نہیں دیندہ۔ بابا کو بول کے کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں، اسے چوکے چکتے میں بھی اپنے باپ نو ماردہ ہوں اسے چوکے چاج میرا پتر منو پیا ماردہ۔
نوجوانوں اگر تسی چاہتے ہو اولاد ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کرو. ابو دے اگے نہ کدے زندگی چ ٹریا جے ابو نو کدھر پیچھا نہ ہو جاوے. ابو کھڑے ہوں تے ابو دے سامنے کدے بیٹھے آجے نا. اے باپ دے ادب وچ کتاباں چ لکھا. باپ دی تے ماں دی آواز تو تیری آواز کدھر اونچی نہ ہو جاوے کسے موقع سے. اے بالوالدین احسانہ دے تحت علماء نے لکھے. باپ دا حیا کر جے تو چاہنا تیرے زمانہ حیا کرے. انسان دی پہچان اپنے باپ دے نام نہ لو. باپ غریب ہوئے تے پھر بھی انہی عظمت ہے. امیر ہوئے پھر بھی عظمت ہے. باپ گناہگار ہوئے تے پھر بھی شان اتنی ہے. باپ ولی ہوئے تے شان پھر بھی اتنی ہے. باپ ہوندے حوالے نہ ادب ہوئی ہے. گناہگار باپ دی خدمت کر کے جڑا ثواب ملدا ہے ولی باپ ہوئے ان دی خدمت کر کے بھی وہی ثواب ملدا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فوج بھرتی کی تھی تے نوجوان فوجی بھرتی کر لیا. آپ نے اس نوجوان کدھر دور جہاد کرنے واسطے جنگ واسطے بھیج دیتا. کچھ دنوں دے بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دربار جکر نبینا وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا گیا. روئی جاوے تے رو کے کہنے لگا حضور میرا پوری کائنات دے اندر ایک کوئی سہارا تو میرا بیٹا ہے. او دے باج میرا کوئی نہیں. حضور جدو دا ٹر گیا نا تے میں بڑا دکھی ہاں تے میرا پتر باج دل بھی نہیں لگدا تے میری خدمت کرنے والا بھی کوئی نہیں. تو حضور میرے پتر نو واپس بلا دیو. فرمایا بابا تیرا پتر کون ہے؟ عرض کی تھی حضور او جڑا فوجی بھرتی کیتا نوجوان او میرا پتر ہے. آپ نے فرمایا بابا پتر جی کو گل ہی سنا. کہنے لگا حضور میرا پتر اینا فرما بردار کے میں پانی پینا ہوئے تے میں گرم پانی پلاندا دودھ گرم کر کے روزانہ پلاندا تے حضور میں رات نو پاؤں دبا کے تے پھر سوندا. میں جب تک سو نہ جاواں او سوندا نہیں. بڑا خدمت گزار بیٹا تے میرا باد سہارا بھی کوئی نہیں تے دل بھی نہیں لگدا. میرا پتر واپس بلاؤ. آپ نے فرمایا بابا سے تیرا پتر واپس بلانے خط لکھیا فوراً کہ اس نوجوان نو واپس مدینے بھیج دیو. ادھر نوجوان آ گیا تے قدرتی ادھر بابا بھی آ گیا پوچھن واسطے کہ حضور میرا پتر آیا کہ نہیں. حضرت عمر فاروق نے اس پتر نے اشارہ کیتا تو بولنا نہیں. اس نوجوان فرمان لگے جا بچیا دودھ دا پیالہ گرم کر کے لیا. بابے نے آپ نے قریب بٹھایا گلا کر دے رہے اتنی دیر چو نوجوان دودھ دا پیالہ لے کے دربار چاہیا. آپ نے اشارہ کر کے فرمایا بابے نے دودھ دا پیالہ پیش کر. فرمایا بابا دودھ پیلا. بابے ایسا پیالہ پکڑ کے جدو لبن لگایا تے بچے بابے نے پیالہ ہٹا کے نا تے زاروں کی تار روح لگ گیا. فرمایا بابا رویا کیوں ہے؟ تو نبینا بابا بول کے کہنے لگا حضور میں نے پیالے وچ پتر دی خوشبو پی ہوندی ہے. میں نے پتر دی خوشبو آ رہی. او جڑا 12ویں 15ویں منزل تے جا کے سعودی عرب تیرا بابا دہاڑی لگاندا نا جا کے گرمی وچ او گرمی چ اس واسطے دہاڑی لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرے پتر نو گرمی نہ لگے او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے گا. ساری زندگی تیرے واسطے او بابا او دی کمر جھک جاندی ہے. ساری عمر بابا گرمیاں دی دوپہراں وچ جا کے تیرے واسطے دہاڑی لگاوے کہ دے فیکٹری چ کام کرے کدے او منزلاں تے چڑھ جاوے. کیوں میرا پتر کوئی افسر بن جاوے میرے پتر دا مستقبل بن جائے. او پتر جدو جوان ہو کے اکھ کڈ کے باپ وال ویکھے نا اس باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے. کلیجہ پھٹ جاندا ہے. تائیوں اللہ نے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا انہاں نو چھڑک مار کے اونچا نہ بولی کہ انہاں دا کلیجہ نہ پھٹ جاوے. تینوں نہیں پتہ انہاں کڈے چاواں نہ تینوں پالے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ویر ویران دے آیا پیری ہون دے ویر ویران دیا باما باپ سران دے تاج محمد ماما ٹھنڈیاں اے باپ سران دے باپ سران دے تاج محمد دے ماما ٹھنڈیاں چھاواں. کالیں دے والی نے جدو
نوجوان جڑے گڑیاں تے لکھ دے یہ سب میری ماں کی دعا ہے کوٹھی بنا کے لکھ دے میری ماں کی دعا ہے انہاں نوجوانوں میں ایک میٹھی جی حدیث نبی پاک دی سناون لگا میرے آقا نے فرمایا کائنات دے در 3 لوگ ایسے نہیں انہاں دی بدعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں عرض کی تھی کملی والے لوگ کون نہیں میرے نبی نے فرمایا مسافر دی بدعا تو بچے آج مسافر دی بدعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر لباں جو نکلی ادھر قبول ہو جائے گی دوسرا میرے نبی نے فرمایا مظلوم دی بدعا تو بچے آج جدے دے ظلم ہو جائے ہوئے فرمایا دے لباں جو بدعا نکل گئی اللہ دی بارگاہ جب فوراں پہنچ جاندی ہے تیسرا میرے نبی نے فرمایا اپنے باپ دی بدعا تو بچی فرمایا تیرے باپ دی بدعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں فیصلہ باندھے رہنے والے ہو جی میں ماں دی دعا لگ دی ہے اوہ باپ دی بدعا لگ دی ہے جتھے ماں دی دعا ماں مگنا ہے ابے دی بدعا تو بھی بچ جا ماں دی دعا لگ دی ہے تے ابو دی بد دعاوں میں لگ دی میرے نبی دا فرمانے میں اس نبی دی حدیث دا مفہوم سنائے جس نبی دی زبان چ رب بولدا ہے تے جڑے باپ نے نا انہاں نو بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اولاد نو کدھر بد دعا نہ دے دیا اس وچ نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں جتھے تیری بد دعا لگ دی ہے تیری دعا بھی تے لگ دی ہوے گی نا اپنی اولاد لی دعا کریا کرو ہدایت دی دعا بھی کریا کرو